تسلیم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ پڑھ لو سارے الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ سارے بولو پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا۔ نعرہ لگاؤ نعرہ لگاؤ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی۔ سارے لگاؤ سارے لگاؤ نعرہ علی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے۔ ایک عام بالے ایک عام بالے ایک خاص بالے، ایک عام بالے ایک خاص بالے، جیڑا بالے زہرا دلالے، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا۔ سارے لگاؤ سارے لگاؤ نعرہ علی دا، پڑھنا قصیدہ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ۔ حضرات گرامی قدر، انتہائی واجب الاحترام عزیز بھائیوں دوستوں، قرآن کریم فرقان حمید دا چھٹا پارہ ہے، سورہ مائدہ ہے، آیت نمبر 55 ہے۔ اس آیہ کریمہ دے اندر خالق کائنات نے امیر المؤمنین امام المتقین حضرت سیدنا و مرشدنا حضرت علی کرم اللہ وجہ الکریم دا ذکر خیر فرمائے۔ اس مبارک مہینے دی 13 تاریخ اور جمعۃ المبارک اور 3 ہجری حضرت علی کرم اللہ وجہ الکریم دی آمد ہوئی بیت اللہ شریف کے اندر۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم دی اور اس آیہ کریمہ دی وضاحت کردیاں حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ
اور اس حدیث رسول نو حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ تفسیر کبیر دے اندر جلد نمبر 3 ہے. حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ لکھ دینے کہ ایک مرتبہ حضرت علی نماز ادا کر رہے سن. اور نماز دے دوران دروازے تے ایک سائل نے صدا دیتی، آواز دیتی کہ ہے کوئی منو دین والا، عطا کرن والا. میں ایک فقیر ہاں، میں ایک سائل ہاں، منگتا ہاں. ہے کوئی ایسا شخص کہ جو میرے سوال تے مینوں عطا کرے؟ مسجد نبوی وچوں کوئی شخص نہ بولیا اور کوئی اگے نہ ودیا. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ اور حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ لکھ دینے کہ حضرت علی پاک نماز پڑھ رہے سن. جدو سائل نے آواز دیتی، صدا لگائی کہ ہے کوئی من دین والا، تو کسی بھی شخص نے سائل نو کچھ نہیں دیتا. حضرت علی کرم اللہ وجہ الکریم دے ہاتھ دے اندر انگوٹی سی. آپ نے نماز دی حالت دے اندر انگوٹی باہر دی طرف کر دیتی، اپنے گوڑے تو سر اٹھایا، اپنا پیر ہاتھ اٹھائے. آپ رکوع دے اندر سی. آپ نے جدو انگوٹی دا اشارہ کیتا تو سائل قریب آیا. حضرت علی پاک دے انگلی وچوں انگوٹی لے کے چلا گیا. جدو انگوٹی لے کے چلا گیا تو خالق کائنات نے مولا کائنات دی سخاوت دا ذکر اپنے سچے قرآن دے اندر کر چھڑیا. فرمایا کہ انما ولیکم اللہ ورسولہ، اور بے شک تہاڈی مدد اللہ کرے گا. ورسولہ، یا اس دا رسول کرے گا. والذین آمنوا، اور یا صاحب ایمان لوگ کرنگے. یقیم الصلاۃ، اور تسی ہمیشہ نماز قائم رکھو. ویوت الزکاۃ، اور اپنے مال وچوں زکات ادا کر دے رہو. ورکعوا مع الراکعین، کہ ہمیشہ جھکن والے نو اللہ پسند فرما لیندہ ہے. اور جھکن والی ذات کون سی؟ مولا کائنات کی ذات سے گرامی سی. بہت سارے علماء کرام نے حضرت مولا کائنات دا سخاوت دا ذکر بہت اچھے انداز دے اندر فرمایا ہے. اور حضرت مولا کائنات شیر خدا مشکل کشا تاجدار حل عطا، جدو آپ دے ہاتھ وچوں اس سائل انگوٹھی لے گیا، آپ نے سلام پھیریا. کچھ لوگاں نے کیا حضور کسے نے کچھ نہیں دیتا، تو آپ نے نماز دی حالت دے اندر انگوٹھی عنایت فرمائی. فرمایا کہ انگوٹھی دینا بھی ہے میرے خدا دی رضا دے اندر شامل سی. تو حضرت علی کرم اللہ وجہ الکریم دی ذات و گرامی، آپ بہت بڑے سخی سن. اور ایک روایت دے اندر علامہ طبری رحمت اللہ علیہ نے الریاض النظرہ 2 جلداں تے مشتمل کتاب ہے جو خلفائے راشدین دا تذکرہ دیتے ہوئے ہے.
حضرت علی کرماللہ وجہہ الکریم ایک دن گھر تشریف لائے تو آپ نے دیکھا کہ حضرت بی بی خاتون جنت بیمار سن. آپ قریب بیٹھ گئے اور کچھ گفتگو کر رہے سن. حضرت مولا کائنات نے کیا کہ اے بی بی اج بخار ہے، تہاڈی طبیعت خراب ہے، اگر اجازت ہوئے تو مولا علی تہاڈی کوئی سیوا کوئی خدمت کر لے. تو حضرت فاطمہ الزہرا مسکرائیاں، اور مسکرائیاں اس وجہ تو کہ آپ نے علم سی کے گھر دے اندر کچھ نہیں گا، لیکن علی پاک دی محبت آپ نے کہا کہ ٹھیک ہے علی. حضرت علی کرم اللہ وجہ الکریم باہر تشریف لے گئے اور کسے کل کچھ قرض پکڑیا، اور پکڑن تو بعد آپ نے ایک انار خرید لیا، اور حضرت بی بی فاطمہ الزہرا نے انار دی ہی خواہش پیدا کی تھی سی کہ بخار ہے اور میرا دل چاہتا ہے کہ میں انار کھاؤں، اور آقا نے فرمایا کہ انار کھایا کرو، یہ جنتی پھلاں وچوں ایک پھل ہے. حضرت مولا کائنات شیر خدا مشکل کشا آپ نے ایک انار خریدیا، اور خریدن تو بعد آپ جدو بازار مصطفیٰ وچوں گزر رہے سن، ایک سائل ایک چوک تے کھڑے ہو کے صدا دے رہے سی کہ من یقرض اللہ قرضا حسنا، کہ ہے کوئی ایسا شخص جو اللہ دے نام تو میں نو قرض دے دے. اور وہ بیمار سی. حضرت مولا کائنات شیر خدا مشکل کشا آپ اس بابا جی دے قریب بیٹھ گئے اور کہنے لگے کہ بابا جی یہ دسو، حالانکہ آپ نے انار جو سی اپنی جیب دے اندر رکھے سی، بابا جی نو نہیں علم سی کہ مولا کائنات کو انار ہے. تو آپ نے کہا کہ بابا جی میں تہاڈی کی سیوا کر سکنا، کی خدمت کر سکنا؟ تو بابا جی نے کہا کہ بیٹا دل کردہ ہے کہ مینوں کوئی انار کھلا دے، انار کھلاوے. انار بھی کوئی سی اور لے جانا بھی حضرت بی بی فاطمہ الزہرا دی خدمت دے اندر سی، اور دوسری طرفوں اللہ دے بندے نے قرض مانگ لیا کہ اللہ دے نام تو مینوں کو قرض ادا کر دے. تو حضرت علی کرم اللہ وجہ الکریم دی محبت دیکھو کہ آپ اللہ دے بندیاں نال کس قدر پیار کر دے سن اور انسانیت دی خدمت کر دے سن. آپ بیٹھ گئے اور بیٹھن تو بعد اس بابا جی اپنی زبان وچ جملے ادا کر رہے سی کہ من یقرض اللہ قرضا حسنا، کہ ہے کوئی ایسا شخص جو قرض ادا کرے، قرضہ حسنہ میں نو دے. حضرت علی پاک نے کچھ سیوا اس بابا جی دی کی تیر کرن تو بعد آپ فرمان لگے کہ بابا جی دسو کی میں تو میں سیوا کر سکنا؟ اس کے پتر دل کردہ ہے کہ انار کھلا. آپ نے جیب وچوں انار کڈیا اور کڈن تو بعد اس انار دے ٹکڑے کر دیتے، اور ٹکڑے کرن تو بعد آپ اس بابا جی نو بسم اللہ پڑھ کے ایک ایک دانہ کھلا رہے سن اور بابا جی کھا رہے سن. جدو آپ نے پورا انار اس بابا جی نو کھلا دیتا تو حضرت سیدہ فاطمہ الزہرا دی نگاہ دا کمال بھی دیکھو کہ اللہ رب العزت نے سارے پردے اٹھا دیتے اور سیدہ کونین اپنی اکھاں دے نال مولا علی دی سخاوت دیکھ رہی سن. حضرت بی بی فاطمہ الزہرا دی نگاہ دا اے مقام تے محمد مصطفیٰ دی نگاہ دا کی مقام ہوئے گا، اور آپ دی زبان وچوں انار دا ذائقہ بھی ختم ہو گیا. حضرت علی کرم اللہ وجہ الکریم سخاوت کر کے آپ گھر تشریف لے آ رہے سن، ہاتھ ویلے پریشان سن. سیدہ کونین نو کی جواب دیاں گا؟ اول تو ساری زندگی میری اہلیہ نے میری بیوی نے سوال ہی نہیں کیتا کہ یہ چاہیے نہیں چاہیے، اور آج اگر ساری زندگی وچ پہلی مرتبہ سوال ہی کر دیتا، کل ہی میرا دل کردہ ہے کہ میں انار کھاواں، اور وہ انار بھی میں راستے وچ کھلا کے آ گیا. تو حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ ذکر الہی کردیاں گھر تشریف لے آئے. حضرت بی بی فاطمہ الزہرا نے دروازہ کھولیا
اور دروازہ کھولن تو بعد اہلم و سالم و مرحبا، حضرت علی کرم اللہ وجہ الکریم گھر تشریف لائے، اور آپ دا معمول سی کہ جدو آپ نے گھر آنا تے سب تو پہلے آپ نے سلام کرنا، اور سلام تو بعد آپ 3 مرتبہ سورہ اخلاص قل اللہ دی سورت پڑھ دے سانا۔ اور ایک دن مولا کائنات کو پوچھا کہ یا علی کیوں پڑھ دے ہو؟ فرمایا کہ اے میں نہیں پڑھ دا، میرا مصطفیٰ پڑھ دا سی، میں تے اپنے مصطفیٰ دی سنت نو زندہ کرنا۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو جدو پوچھا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دے فضائل اور اس دے برکات کی نے؟ فرمایا کہ جو شخص اپنے گھر دے اندر داخل ہوئے اور سلام کرے، اور سلام کرن تو بعد سورہ اخلاص شریف پڑھے، حضور نے فرمایا کہ رب وہ تو رزق دے گا جتے بندے دی سوچ بھی نہیں ہوئے گی۔ اور پھر آقا علیہ السلام کو ایک صحابی نے سوال کر دیتا، آقا جے سلام دے جواب دین والا کوئی نہ ہوئے، تو آقا مسکرائے فرمایا تو آڈے سوال دا کوئی بھی جواب نہ دے گا، تو آڈے سوال دا جواب محمد مصطفیٰ دے گا۔ آؤ پڑھ لیں سب سے اولا ہو آلہ سب سے اولا ہو آلہ اپنے آقا تے سلام پڑھو، درود پڑھو، پڑھو راج واج کے سب سے اولا ہو آلہ ہمارا نبی، سب سے اولا ہو آلہ ہمارا نبی، اپنے مولا کا پیارا، اور دونوں عالم کا دولہ ہمارا نبی، دونوں عالم کا دولہ۔ آقا تے درود تے پڑھ دیو، درود تو بعد سلام بھی ہے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، السلام ہے مصطفیٰ تے سلام بھی پڑھیا کرو۔ اور امام اہل سنت نے ہی اس کی ترجمانی فرمائی، سب سے اولا ہو آلہ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا، اور کون دیتا ہے دینے کو مو چاہیے، کون دیتا ہے دینے کو مو چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا، اور سب سے اولا ہو آلہ ہمارا نبی، اپنے مولا کا پیارا۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ اندر تشریف لے کے سرکار بی بی فاطمہ الزہرا نے بٹھایا، تو سوال تے کرنا چاہیے نے کہ حضور انار لین گئے سو تے بڑی دیر تو بعد آئے ہو اور انار بھی لے کے نہیں آئے، لیکن سیدہ کونین آپ نے کوئی اعتراض نہیں کیتا، کوئی شکوہ نہیں کیتا، نہ ناراض ہوئیاں۔ آپ کہنے لگے ہیں کہ یا علی مبارک ہوئے رب نے تہاڈی سخاوت نو قبول فرما لیا۔ اتنی دیر گزری، کائنات دے نبی بھی تشریف لائے، اللہ دے محبوب دی آمد ہوگی۔ حضور جدو تشریف لائے، آپ نے علی پاک دا چہرہ ویکھیا تے مسکرائے، فرمان لگے علی اج تیری سخاوت تے خدا بھی راضی ہے، مصطفیٰ بھی راضی ہے۔ حضور دی بھی تے نگاہ دا کمال دیکھو نے، حضرت مولا کائنات نے جے کوئی گل نہیں کی تھی کہ میں کی کر کے اور کی نہیں کر کے،
इतनी देर गुजरी, किसी ने दरवाज़ा बजाया, आप बाहर तशरीफ़ ले गए तो हज़रत सुलेमान फ़ारसी एक थाल में 10 अनार रख के खड़े सन। 10 अनार। आपने जदों देखा कि 10 अनार ने सुलेमान फ़ारसी है, एक रवायत है कि हज़रत सुलेमान फ़ारसी टुरन लगे ने, है 10 ही सन, हजूर दे दरबार विचों आए सन। एक आपने जेब विच पा लिया कि बे जनती अनार है, मैं बाद विच खा लेंगा, और 9 आपने मौला दी दी खिदमत के अंदर पेश कर देते हैं। जदों 9 अनार मौला कायनात की खिदमत के अंदर आपने पेश किए तो मौला अली ने कहा, बई सुलेमान फ़ारसी किवें हैं? हुजूर महबूब ने अनार कले ने और अनार जनती ने तुहाडी खिदमत के अंदर। हज़रत मौला कायनात ने निगाह उठाई तो आपने जदों अनार गिने, वो अनार 10 नहीं सन बल्कि 9 सन। आपने कहा कि ऐ सुलेमान फ़ारसी, ये मेरे नहीं हो सकते। हज़रत सुलेमान फ़ारसी ने कहा, हज़ूर मैं बारगाह मुस्तफ़ा विचों लैके आया, तुहाडे वास्ते लैके आया, तुहाडी खिदमत वास्ते लैके, जिबरील आए ने लैके, और जनती अनार है। मौला कायनात फरमान लगे कि ऐ सुलेमान फ़ारसी, मेरे 9 नहीं हो सकते, 10 हो सकते हैं। हज़रत सुलेमान फ़ारसी हैरान हो गए कि हुजूर तुहाडे 10 किवें हो सकते हैं? आपने कहा, मैं रब दे कुरान दे अंदर पढ़िया कि रब दे राह दे अंदर एक दोगे, दुनिया विच ही मैं तुहानू 10 अता फरमा देवांगा। तो हज़रत सुलेमान फ़ारसी ने जेब विचों अनार कढ़िया ते सरकार दी खिदमत के अंदर पेश फरमा दिता। ये मौला कायनात दा अकीदा सी और अल्लाह दा कुरान भी है। ये हज़रत अली पाक शेर खुदा मुश्किल कशा दी सखावत सी। और हज़रत बीबी फातिमा ज़हरा मुस्करा के कहने लगे हैं कि या अली, रब दी कसम है कि जदों तुस बाबा जी ने अनार खिला रहा सी ना, तो मैं अपनी निगाहां नाल देख रही सी, और रब ने मेरी जुबान विचों अनार दा जायका ही ख़त्म कर दिता सी। हज़रत अली करमुल्लाह वजहुल करीम शेर खुदा मुश्किल कशा ताजदार अहलता, मैं चाहना कि थोड़ा जा आप दी विलादत दा भी तस्कीरा हो जाए। आप दे वालिद मोहतरम दा नाम है हज़रत अबू तालिब। नाम इमरान सी लेकिन कुनियत अबू तालिब है। और आप दी वालदा दा नाम हज़रत फातिमा बिनते असद है, जो सारी जिंदगी नबी पाक अलैहिस्सलाम दी खिदमत करती रही सन। आका अलैहिस्सलाम दी चाची जान हज़रत फातिमा बिनते असद, आप इत्तेफाकिया काबे दा तवाफ करने वास्ते आईयां, और जदों काबे दा तवाफ कर रही सन तो आपने पेट दे अंदर दर्द महसूस किया, तकलीफ है। इस फिक्र दे अंदर खड़ी हो गई कि मौला करीब कोई घर भी नहीं कि मैं जल्दी चली जाऊँ। खालिक ने फरमाया कि मेरी बंदी फिक्र ना कर, आज तेरी मेहमान नवाजी सारी कायनात दा रब करेगा। बस काबे दी दीवार शक हुई, सैयदा फातिमा अंदर चली गईयां, और जदों आप अंदर गईयां आप दी खिदमत वास्ते दाइयां भी आ गईयां, और थोड़ी देर बाद मौला कायनात शेर खुदा मुश्किल कशा इस दुनिया के अंदर आप दा ज़हूर हो गया। और एक हदीस पाक में पढ़ रहे सी, आका अलैहिस्सलाम ने फरमाया कि लोगों, आदम अलैहिस्सलाम दी तख्लीक यानी आप दी पैदाश तो 14,000 साल पहले रब ने एक नूर पैदा फरमाया सी, और नूर चलदियां चलदियां इस मकाम तक आया कि रब ने उस नूर दे 2 हिस्से बनाए। एक हिस्से विचों मुस्तफा नू पैदा किया, एक हिस्से विचों मुर्तजा नू पैदा किया। हज़रत अली करमुल्लाह वजहुल करीम मां दी गोदे हज़रत अबू तालिब भी तशरीफ लाए, आपने गोद के अंदर उठाया,
لوگاں نے مبارکہ دیتیاں، اے عمران مبارک ہوئے۔ آقا علیہ السلام نو خبر ملی حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دا گھر بھی قریب ہی ہے کعبہ شریف تو، اور بنو ہاشم دا محلہ بالکل سامنے ہی ہے۔ آقا تشریف لائے، حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے مولا کائنات نو اٹھایا اور اپنی چاچی نو مبارکباد دیتی کہ چاچی مبارک ہوئے، اللہ نے بڑا خوبصورت بیٹا دیتا ہے۔ سرکار نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھاں نال غسل مبارک دیتا۔ جدو حضور غسل دے رہے سن، سرکار دی اکھاں وچوں آنسو جاری سن۔ آپ دی چاچی حضرت فاطمہ نے کیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ رون دا تا وقت نہیں تے خوشی دا وقت ہے۔ حضور نے فرمایا کہ میری چاچی اج علی نو پہلا غسل مصطفیٰ دے رہا ہے، مصطفیٰ نو آخری غسل علی یوں مرتضیٰ دے وے کہا۔ حضور دی نگاہ دا کمال دیکھو، اور ایسا ہی ہویا، سرکار نو آخری غسل مولا کائنات نے دیتا سی۔ آقا علیہ السلام نے جدو مولا کائنات نو غسل پاک دیتا، غسل پاک تو بعد آپ نے اذان پڑھی، اور پھر آپ نے گڑتی دی جدو باری آئی، حضرت مولا کائنات نو زبان مصطفیٰ چسائی، نبوت والی زبان چوسی، تو میرے سلطان باہو رحمت اللہ علیہ کہندے نے کہ جدو مولا کائنات نے مصطفیٰ دی زبان چوسی، اکھاں کھولیاں تو پہلی جڑی نگاہ پیسی چہرہ ہے مصطفیٰ تے پیسی، اور میرے سلطان پاک فرماتے ہیں تن میرا اے چشیمہ ہوئے تے میں ویکھنا مرشدی اے رجان ہولولو دے مڈی اور لکھ لکھ چشمے ایک کھولا ایک جان ہو اتنا ڈٹھیا او میں نو صبر نہ آوے تے میں ہور کتے والے اے پجان ہوئے مرشد دا او دیدار باہو تے میں نو لکھ کروڑا اے حجان ہو اور ایک موقع تے حضور سلطان اللہ رفیع سلطان باہو رحمت اللہ علیہ آپ یہ بھی کیا کہ مولا کائنات نے جدو چہرہ مصطفیٰ دی تلاوت کی تینے تے سوچی پہ گئے کہ مرتضیٰ کی تھے مصطفیٰ کی تھے۔ آپ فرما دینے میں کو جی اور میرا دل برسونا اور میں کو جی او میرا دل برسونا آج کیوں کری سنو اے بھاوان ہوت ویرے ساڑے لوکوں وردہ نہیں آج لکھ وسیلے اے پاوان ہوئے دکھی وہ ہمیشہ ریسی باہو تے کتے رون دی مرنا اے جاوان ہو رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے ویر مولا کائنات شیر خدا حضور دے چہرے دی تلاوت کر رہے ہیں۔ کیسا خوش بخت شہزادہ ہے کہ 3 دن گزر گئے اکھاں نو کھولیاں، ماں پریشان سی فاطمہ نہ جانے کہ میرا بیٹا نبینا تو نہیں،
कई दिन गुजर गए ने अखां खोल के थकिया ही नहीं। मासूम बच्चों की आदत होंदी है ने कि रोना, एक बारी मां नूं वेखना, प्यो नूं वेखना, जो भी चुके उहदा चेहरा वेखना। पर मौला है कायनात दी शान तो कुर्बान जाइए, अली पाक ने अखां ही नहीं खोलियां। कई रोज गुजर गए, जदों मुस्तफा ने नबूवत वाली जुबान दी गुड़ती दी, मुर्तदा ने अखां खोलियां, चेहरा मुस्तफा दी तिलावत कर रहा है। और फिर एक दिन मां सय्यदा फातिमा बिनते असद ने अपने शहजादे नूं पूछया कि या अली, मैं ते बड़ी परेशान सा, कई दिन गुजर गए, अखां नहीं खोलियां, किसे नूं तकिया नहीं, वेख्या नहीं। तारीख दे अंदर एक हस्ती होर भी गुजरी कि जिद नाले रब दा वादा सी। हजरत मूसा अलैहिस्सलाम नूं जदों मां ने संदूक दे अंदर बंद करके नील दियां मौजां दे हवाले कीता ने, ते मूसा अलैहिस्सलाम दी मां परेशान हो गई कि केड़ी ओ मां है कि जेड़ी अपने पुत्र नूं दरिया दे अंदर, समुंदर दे अंदर नील दियां मौजां दे हवाले करेगी। तो रब ने कहा कि मूसा पैगंबर दी मां फिक्र न कर, ए तेरा दीदार करके चलिया ते वापसी तेरा ही सब तो पहले दीदार करेगा। और जदों फिरौन ने हजरत मूसा अलैहिस्सलाम दा संदूक चुक के बाहर लियांदा, खोलिया, अखां नहीं खोलिया हजरत मूसा नबी ने। बड़िया बड़िया दाइयां फिरौन दे घर दे अंदर आईयां। हजरत सय्यदा आसिया जो फिरौन दी अहलिया सी, उस गया कि रब ने मेरी सुन ली, औलाद नहीं सी मेरे घर, ते ए मेरे वास्ते तुहाडे वास्ते नफा होवेगा, अखां दी ठंडक होवेगा। बड़िया बड़िया दाइयां आईयां, लेकिन मूसा नबी ने अखां ही नहीं खोलियां। फिरौन हैरान, उसकी बीवी हैरान। पता चलिया किसी ने दसिया कि फलां शहर के अंदर एक दाई है, और ऐसी दाई है कि जिहड़ा दुध बच्चे छड़दे ही नहीं। हजरत मूसा अलैहिस्सलाम दी मां नूं बुलाया गया। जदों आप तशरीफ लाइया, आपने अपने शहजादे नूं गोद दे अंदर उठाया और अपने सीने नाल लगाया, ते नाले दुध कर रहा सी, नाले अपनी मां दा दीदार कर रहा सी। तारीख दे अंदर यह पहला शख्स है हजरत मूसा अलैहिस्सलाम, जिदना रब ने वादा किया सी कि प्यारे मूसा दी मां फिक्र न कर, ये तेरा ही पी के चलिया है, ते वापसी तेरा ही पीवेगा। और ऐसा भी होया कि फिर रब ने हजरत मूसा अलैहिस्सलाम दी मां नूं सरकारी आजाद दे तौर ते रखा गया, और आप मूसा नबी दी खिदमत कर दी रही। तो मैं अर्ज़ कर रहा सी कि हजरत मौला कायनात शेर खुदा मुश्किल कशा ताजदार हलता, आप दी मां ने एक दिन मौला कायनात मां दी खिदमत दे अंदर मौजूद सन। नबियां दे ताजदार भी बैठे। हजरत बीबी फातिमा सय्यदा कहन लगियां कि या अली गल ते दस, जदों दुनिया दे अंदर तुहाडा ज़हूर होया तो तुसी तशरीफ लियाए, 3 दिन गुजर गए सन, तुसी अखां नहीं खोलियां, ना तुसी लब खोले। मैं हैरान होगी, ऐसा तो नहीं कि मेरा बच्चा नबी ना होवे, ये दसो कि अखां ना खोलने दी वजह की सी। तो मौला कायनात मुस्करा के कहन लगे कि मां जी, हुक्म दी तामील सर मथे ते, लेकिन आसमान वाले नाल वादा हो गया सी कि प्यारे अली उदों तक अखां ना खोली जब तक चेहरा मुस्तफा सामने ना आ जावे है। तो मैं किवें अखां खोलदा? और ऐसा ही होया कि मौला कायनात ने सब तो पहले गुड़ती हजरत अली पाक नूं मुस्तफा ने अपनी जुबान दी दी सी। और फिर क्यों ना मौला अली दे बारे हुजूर फरमान गए कि अना मदीनतुल इल्म वालियुन बाबुहा, फरमाया कि लोगों में इल्म दा शहर अली उसका दरवाजा है। और फिर एक मौके पे हुजूर ने फरमाया कि लोगों में हिकमत दा शहर हाँ, और अली उसका दरवाजा है। और एक हदीस रसूल है, खुलाफाए राशिदीन दा भी तज़किरा कर दिया मेरे मुस्तफ़ा करीम ने, क्या खूबसूरत फरमाया। फरमाया कि लोगों मैं इल्म दा शहर हाँ, अबू बकर सिद्दीक उस शहर दी बुनियाद है। फरमाया कि मैं इल्म दा शहर हाँ, हजरत फारूक आजम उस शहर दियां दीवारां ने। फिर फरमाया कि मैं इल्म दा शहर हाँ, उस्मान गनी उस शहर दी छत है।
پھر فرمایا کہ لوگوں میں علم دا شہر ہاں، علی اس دا دروازہ ہے۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم آپ دے پیارے بھائی مولا کائنات آپ دا نام علی رکھ دیتا، اور یاد رکھنا کہ اے علی نام فرشی نہیں سی بلکہ عرشی سی، اور آپ دی کنیت ابو الحسن، حسن دے باپ، اور ایک آپ دا لقب حیدر بھی سی، پلوان شیر خدا بھی سی۔ جدو ایک دن عرب دے اندر مائیاں بار کم کرن واتے ٹر جاندیاں سن، مولا کائنات نو والدہ محترمہ پنگوڑے دے اندر لٹا کے ٹر گئیاں۔ عرب والیاں نے حضرت علی پاک دے شہرت بڑی اچھی سنی، انہوں نے کچھ سپ پھڑے مولا کائنات دے پنگوڑے دے اندر لیا کے لٹا دیتے۔ حضرت علی کرم اللہ وجہ القریب آپ دے جدو قریب انہاں سپاں نے منہ کو لیا نے تے حضرت علی دا بچپنا سی، سرکار نے سپ دے منہ دے اندر انگلی پا کے نے تے سپ نو چیر کے دو ٹکڑے کر کے دونوں مٹھیاں دے اندر بند کر لے۔ جدو میرے مصطفیٰ کریم علیہ السلام نو خبر ملی، ماں نے دسیا، حضرت فاطمہ بنت اسد نے دسیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آج علی پاک دے بارے بہت عظیم گل دیکھی۔ حضور نے فرمایا کہ چاچی گل کر۔ حضور سپ دے ٹکڑے کر کے اپنی مٹھی دے اندر بند کیتے سن۔ مصطفیٰ فرمایا کہ آج تو بار پھر ایدہ نام شیر خدا ہوئے گا۔ پھر شیر خدا دا لقب بھی بڑا خوبصورت لقب سی مولا کائنات دا، اور آپ نو ابو تراب بھی کیا گیا۔ ابو کہندے نے عربی دے اندر باپ نو، تراب دا معنی مٹی۔ ایک دن حضرت مولا کائنات اور بی بی فاطمہ الزہرا کسی گل تو ناراض ہو گیا آپس وچ، اور جدو ناراض ہو گئے تو حضرت مولا کائنات آپ نے گل کوئی نہ کیتی تو آپ مسجد نبوی دے اندر آ کے لیٹ گئے۔ دوپہر دا ویلا سی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لائے اور فرمان لگے کہ بی بی اج علی نہیں نظر آ رہا۔ حضور تسی بہتر جان دے ہو، خاموشی اختیار فرمائی۔ حضور سمجھ گئے سن تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے کہنے لگے ہیں بی بی صاحبہ کہ یا رسول اللہ آپ مسجد دے اندر آرام کر رہے ہیں۔ مسجد بالکل قریب سی، حضور تشریف لائے، دوپہر دا وقت سی، تو مولا کائنات زمین دے اتے لیٹے ہوئے سن اور آرام کر رہے سن۔ حضور سرانے کھڑے ہو کے فرمان لگے اے ابو تراب، او مٹی کے باپ، اے ابو تراب مٹی کے باپ۔ حضرت علی پاک دے کنہ بھی جدو مصطفیٰ دی آواز سنی آپ کھڑے ہو گئے، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، آقا حکم فرماؤ۔ حضور علیہ السلام نے فرماؤ گھر چلیے۔ سرکار گھر تشریف لے آئے، مولا کائنات تشریف لے آئے، لیکن نہ اظہار مولا کائنات نے کیتا، نہ سیدہ فاطمہ الزہرا نے اظہار کیتا کہ کوئی ناراضگی ہوگی ہے۔ اور مولا کائنات دا جڑا لقب سی ابو تراب اتنا مشہور ہویا کہ بہت سارے جو اصحاب سن آپ نو ابو تراب تو ہی پکار دے سن۔ حضرت علی کرم اللہ وجہ القریب آپ دی ذات برکات دے اتے قرآن پاک دے اندر بہت ساریاں آیتاں نازل ہویاں، اور ایک مقام تے حضور نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں علی مع القرآن والقرآن مع علی، فرمایا کہ لوگوں قرآن علی دے نال ہے، علی قرآن دے نال ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔